کہ تیرے دشمن ڈار دے دشمن ہن، سکھی او وسسن یا میں وساں۔ تتی وا دے تیں ول سوچ وی نہیں، یا تاں سیک آسن یا میں آساں۔ اور تیرے کھلے ہوئے ذہن اچ چنتا دے آ تھم ڈھاسن یا میں ڈھاساں۔ جداں رل پیاں نال بھروسہ رکھ، تیرے دکھ رہسن یا میں۔ او بھلیا لوکا سیاݨا ہو ونج، مگر شدائیاں دے نیتی ہوئی آ۔ میں ڈار ورگے تاں ویچ کھاواں، ایہہ گل شریکاں چ کیتی ہوئی آ۔ توں آہدا وتنا اے کہ پیر نپسیں، میں گل دی تہہ تائیں اپڑ گیا ہاں۔ جو دو ہی مسئلے نظر دے پئے ہن، دماغ جا نہ یا پیتی ہوئی آ۔ کہ تیری سنگت دے مان تے گج بانا، تک ڈار نہیں پوندی جگ تے۔ جیو۔ ہکو سجن کائنات دے مل دا ہووے، کیوں آس رکھی وے وگ تے۔ اور ہے ناز سنگت دی مندری نوں، توں اے نیت دے اصلی نگ تے۔ میرا دعویٰ ہے تیرا سنگ ہووے، ننگے پیر ٹراں میں اگ تے۔ کہ چھڑی کیڑ وی لئی نوں پچھلیاں دی، او کیویں پھٹ کے رل گئے ہوسن۔ مینوں سٹیاں تیرے بختاں دے دروازے کھل گئے ہوسن۔ اور میری جرات توں بالے ڈار دا ماہی پئے تیرے مل گئے ہوسن۔ کوئی کملا پیر وی چمدا ہا، سرکار تے بھل گئے ہوسن۔ کہ تیرے ہوندیاں دس بھلا کون آہدا اے دشمن توں زیر ہو گئے آں۔ واہ واہ۔ او ساڈا سہ جیہا بھار بنا چھڑیا ای، اسی پا توں سیر ہو گئے آں۔ اور دتا چون ای آسرا ڈٹھے ہوئے نوں، ہن ترکڑے ڈھیر ہو گئے آں۔ توں جو آکھیا کہیں دا ہی ڈر کوئی نہیں، اسی ڈار دلیر ہو گئے آں۔ واہ واہ۔ کہ چھڑی کیڑ وی لئی نوں پچھلیاں دی، او کیویں پھٹ کے رل گئے ہوسن۔ مینوں سٹیاں تیرے بختاں دے دروازے کھل گئے ہوسن۔ اور میری جرات توں بالے ڈار دا ماہی پئے تیرے مل گئے ہوسن۔ کوئی کملا پیر وی چمدا ہا، سرکار تے بھل گئے ہوسن۔ مل ونجن سواد نہیں، سنگتاں وچ گھاٹے جھل کے کھلن سواد اے۔ کسے کان چا آزمائشاں دا منتاریاں ٹھلن سواد اے۔ ملک حبیب اعوان صاحب، ننگے پیریں جھاگ کے اوجھڑ نوں چم اپنا چھلن سواد اے۔ پچھے ڈار جے بھجیے کوئی چس نہیں، بیلی ڈھونڈ کے ملن سواد اے۔ شکوہ کرن گناہ تے کوئی نہیں، منیا کھیڈ تمام ہو گئی اے۔ کیا بات ہے۔ ساڈے ڈٹھیاں ڈار تہاڈی ہستی کنج بدنام ہو گئی اے۔ من گیا ساقیا تیری ونڈ نوں، انج انصاف کسے نہیں کرنا۔ دنیا پی کے ڈھاندی وتے، ساڈے کان آرام ہو گئی اے۔ کہ دریا دی من تے بستیاں نوں تیرے پاروں تس نہیں آ گئی۔ واہ واہ۔ تیری سجن انا دی ضد دے وچ میری جند بے وس نہیں آ گئی۔ جیو۔ اور تیرا پچھلی دس دا وعدہ ہا، اے اگوں مڑ نویں دس نہیں آ گئی۔ تیتھوں پچھ کے ڈار میں ساہ لینا، او اجے رنج چس نہیں آ گئی۔ کیا بات ہے۔ کہ میری دل جاگیر دا شاہ ایں توں، لجپال ایں، راٹھ نواب ایں، توں ملک دے بھانے جو سے، میرے کان تاں عزت مآب ایں۔ اور تیری کتنے فیصد چاہ رکھدا، ایویں کردا یار حساب ایں۔ تینوں تیری قدر وی معلوم نہیں، توں کملیا ڈار دا صاحب ایں۔ کہ شروع دے توں چنگیاں جنیاں دی ہوندی آئی اے چون میدان اچ۔ پک لگدا اے ادن جوانیاں دا جداں پچھے پاؤن میدان اچ۔ اور پڑ لگیاں نکل رزلٹ آندا اے، ہولا بھارا اے کون میدان اچ۔ ڈنڈ ویکھنے سوکھے نیں شیشے وچ، اوکھا ڈار کھلون میدان اچ۔ واہ واہ۔ او رہیا وے نا یار، میں کے سنیا اے، کسے ہور نوں چن پیا آہدا ایں۔ ہائے۔ او ساڈی ویکھ بے لوث عقیدت نوں، توں پاگل پن پیا آہدا ایں۔ اور جیویں ہوندے ہی ڈار توں کر ویکھیں، مینوں کائی نہیں بھن پیا آہدا ایں۔ او کجھ سوچ سنجان اندازہ کر، توں دشمن سن پیا۔